بسم اللہ الرحمن الرحیم تلک آیات الکتاب المبین نتلو علیک من نبأ موسیٰ وفرعون بالحق لقوم یؤمنون إن فرعون علا في الأرض وجعل أهلها شيعا يستضعف طائفة منهم يذبح أبناءهم ويستحيي نساءهم إنه كان من المفسدين۔ اللہ احکم الحاکمین دی حمد و ثنا تو بعد درود و سلام امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے سامعین و حضرات، اج دے خطبہ جمعہ دے اندر میں تساں احباب دے سامنے جناب حضرت موسیٰ علیہ السلام دی سیرت پاک دے حوالہ دے نال گزارشات کرنا چاہنا۔ آپ دی ولادت با سعادت، آپ دا بچپنا اور حضرت موسیٰ علیہ السلام دی پیدائش، آپ دا دنیا تے آنا اور آپ دے اس واقعہ دے اندر اللہ رب العالمین دی قدرت دیاں بڑیاں نشانیاں نے۔ اللہ احکم الحاکمین نے کائنات دے لوگاں نو یہ دس دیتا ہے کہ جو میں رب العالمین چاہواں او کام ہوندا ہے۔ دنیا دا کوئی انسان جو چاہے او نہیں ہو سکتا۔ او بڑے تو بڑا بادشاہ ہوئے، بڑے تو بڑا کوئی امیر ہوئے، بڑے تو بڑا کوئی انسان بھی ہوئے، جو انسان چاہے وہ نہیں ہو سکتا، جو عرش والا رحمان چاہے وہی ہوندا ہے۔ وَمَا تَشَاءُونَ إِلَّا أَن يَشَاءَ اللَّهُ، اللہ جو چاہے وہ ہوندا ہے، جو بندہ چاہے وہ ہو سکتا۔ تو
تو حضرت موسیٰ علیہ السلام دے اس واقعہ دے اندر ایمان والے واسطے اللہ نے بڑے سبق رکھے نے، بڑیاں عبرتاں نے، اور واقعہ پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تو بہت پہلے تک گزر چکے ہیں، لیکن اللہ ذوالجلال نے میرے پاک پیغمبر علیہ السلام تے جو ہے کتاب قرآن مجید نو نازل فرمایا ہے۔ اس قرآن دے اندر اللہ پاک نے اس واقعہ نو اس طرح بیان فرمایا ہے کہ میرے محمد صلی اللہ علیہ وسلم اس طرح اس واقعہ نو صحابہ دے سامنے بیان کیتا کہ جویں اس وقت اللہ دے نبی کول موجود سن، اور اے فرعون ظالم بہت بڑا متکبر اور غرور دے اندر اتنا گیا گزرا تے متکبر انسان سی، اللہ دے مقابلے دے اندر اپنے آپ نو آنا ربکم الاعلی کہلاوانے والا، اپنے حواریوں کولو سجدہ کرانے والا، اور اونا دے سامنے اپنے آپ نو رب کہلواندا سی، اور جناب موسیٰ علیہ السلام کی آمد تو پہلے اے بنی اسرائیل قوم انہاں دے نال اس ظالم فرعون تے جابر حکمران انہیں بڑے بڑے ظلم بنی اسرائیل قوم دے نال ڈھائے، حتیٰ کہ جو کم ایسا مشقت والا سی وہ کم انہیں بنی اسرائیلیاں کو لو کروایا، مرداں کو لو بھی کروایا، اور اپنے گھر دے کام کار بنی اسرائیل عورتاں کو لو کروائے، بڑی ذلت دے اندر یہ زندگی بسر کرنے والی بنی اسرائیل قوم تے آخر ہویا کی جناب ابراہیم علیہ السلام اپنی زندگی دے اندر اپنے دور دے اندر ایک دفعہ مصر شہر وچوں گزرن لگے تے آپ دی بیوی اماں جی سارہ رضی اللہ تعالی عنہا آپ دے نال تے او ظالم بادشاہ نے جیڑی غلط حرکت دا ارادہ کیتا ہے، اللہ رب العالمین نے جناب ابراہیم علیہ السلام دی پیاری بیوی اماں جی سارہ نو اندے ہاتھ کنڈے تو اللہ نے محفوظ فرمایا، تے اس موقع تے اللہ دے نبی ابراہیم علیہ السلام نے فرمایا سی، آپ نے پیشین گوئی بیان فرمائی سی، ایک وقت آئے گا کہ میری اولاد وچوں حکمران بھی بنن گے، میری اولاد وچوں اللہ دا نبی بھی بنن گے، تے اے انہاں دے ظلم تے انتہا انہاں دی بادشاہی بھی چھن جائے گی۔ اے وقت گزردا گیا، اے روایت چل دی رہی، آخر جدوں فرعون بے ایمان ظالم دا دور آیا تے بنی اسرائیل دے
اندر اے بات چل دی آ رہی سی، اے روایت چل دی آ رہی سی۔ اس ظالم نے اپنے دور حکمرانی دی اندر، اس ظالم حاکم نے، اے فرعون نے آرڈر کی کر دیتا ہے، بنی اسرائیل قوم تے ظلم دی انتہا کردہ جا رہے ہیں۔ اینا ظلم کیتا ہے۔ اللہ پاک نے قرآن اندر بیان فرمایا ہے، اللہ فرماندے نے وَإِذْ نَجَّيْنَاكُمْ مِنْ آلِ فِرْعَوْنَ وَإِذْ نَجَّيْنَاكُمْ مِنْ آلِ فِرْعَوْنَ يَسُومُونَكُمْ سُوءَ الْعَذَابِ يُذَبِّحُونَ أَبْنَاءَكُمْ وَيَسْتَحْيُونَ نِسَاءَكُمْ وَفِي ذَلِكُمْ بَلَاءٌ مِّن رَبِّكُمْ عَظِيمٌ۔ اللہ ذوالجلال انہاں لوگاں دے تذکرے اپنے قرآن اندر فرمائے، اور فرعون تے ان دی قوم دے ظلم تے بنی اسرائیل تے کیتیاں زیادتیاں اللہ بیان فرما رہے نے۔ او ایڈی ظالم قوم سی، اونا جناب موسیٰ علیہ السلام دی قوم اے بنی اسرائیل دے بچیاں نو ذبح کر دینے والے تے عورتاں بچیاں نو زندہ رکھ دینے والے۔ کیوں؟ انہوں فکرے لگیا سی کہ میرا تخت بچ جائے، بنی اسرائیل دے اندر کدرے او بندہ او بچہ نہ پیدا ہو جائے جن دی وجہ دے نال میری سلطنت تباہ و برباد ہو جائے۔ بنی اسرائیل دے اندر او بچہ پیدا نہ ہو جائے جس بچے دی وجہ دے نال میرا اقتدار چھن جائے۔ اور اقتدار دے ہرس رکھنے والے اے ظالم تے جابر حکمران انہاں نو اپنی کرسی دا فکر لگیا ہوندا، اپنے اقتدار دا فکر ہے۔ اقتدار دی وجہ نال کسے دیاں عزتاں جاندیاں نے تے جال، کسے دی جان جاندی ہے تے چلی جائے، جان دی پرواہ نہیں، عزت دی پرواہ نہیں۔ اینا ظالم حکمرانوں اگر پرواہ تے اپنی کرسی دی پرواہ، اپنے اقتدار دی پرواہ، اے فرعون ظالم جیڑا انہیں بھی بے شمار بنی اسرائیل بچے ذبح کروائے نے۔ آئے اللہ میری توبہ، اللہ میری توبہ۔ او کیسا فکر نظام ہوئے گا بنی اسرائیل دے اندر، انہاں دے بندیاں نو، انہاں مرداں نو اپنے کام کار واسطے رکھے ہے۔ بنی اسرائیل دیاں عورتاں انہاں دے کام کار کر دیاں جا رہی نے، تے فرعون نے آرڈر کی دیتا ہے جیڑا بھی بچہ بنی اسرائیل دے کر پیدا ہو جائے، جم دے بچے دی گردن تے چھری چلا دیتی جائے، جم دے بچے نو ہی ذبح کر دیتا جائے۔ اللہ اللہ جلاد مقرر کر دیتے جاندے نے، دائیاں مقرر کر دیتیاں جاندیاں نے۔ بنی اسرائیل کران دے اندر جلاد بھی پھر رہنے، عورتاں پھر دیاں جا رہیاں نے۔ تحقیق کرو، پتہ لے آؤ کیڑے گھر دے اندر کوئی عورت امید نہ لے، پھر ان دا نشان لگا دیں دے، اس گھر دا خیال رکھ دے۔ جے بچہ پیدا ہو جاندہ، ماں ویندی ہے، باپ ویندا ہے۔ بنی اسرائیل تے ایڈے ظلم ہو رہے ہیں، باپ دیکھ رہے ہے، ماں دیکھ رہی ہے، تے فرعونی جلاد ہم دینے، ماں باپ
باپ دے ویندیاں ویندیاں بچیاں دی گردناں تے چھریاں چلا دیندے نے، ماں دے سامنے بچے دا گلا کٹ دیتا جاندا ہے، باپ دے سامنے بچے دا گلا کٹ دیتا جاندا ہے۔ او میاں سینکڑیاں دے حساب نال نہیں، ہزاراں دی تعداد دے نال بنی اسرائیلی بچے ذبح ہو گئے نے، تے آخر پھر انج دا وقت آیا ہے، اے فرعون دے مننے والے، فرعون دی قوم والے اے آگے کہن لگے جناب ایک ہی بن رہے ہیں، بنی اسرائیلی بچے تے سارے ذبح کرواندے جا رہے ہیں، کوئی اپنی طبی موت وڈیرا ہوندا تے فوت ہو جاندا ہے، اگو انہاں دی نسل مکا رہے ہیں، انہاں دے بچے جو ذبح کر رہے ہیں، تے کل ساڈیاں خدمتاں کون کرے گا، کل ساڈے کام کار کون کرے گا، تے کوئی منصوبہ بنایا جائے۔ آخر منصوبہ طے ہو گیا کہ بنی اسرائیل دے 1 سال بچے زندہ رکھے جان تے 1 سال دے بچیاں نو ذبح کر دیتا جائے۔ اللہ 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 میں تیرے قرآن تو صدقے جاواں، اللہ ذوالجلال نے کیسا نظام بنایا ہے، اللہ دی قدرت تو میں قربان جاواں، جدو یہ نہ پروگرام بنایا ہے 1 سال دے بچے زندہ رکھے جان، 1 سال دے بچے بنی اسرائیل دے ذبح کر دیتے جان۔ اللہ پاک نے اس سال حضرت موسیٰ علیہ السلام دے بھائی حضرت ہارون علیہ السلام نو پیدا فرمایا، جدو آرڈر سی کہ اس سال دے بچے نہ ذبح کیتے جان، اس سال اللہ ذوالجلال نے حضرت ہارون علیہ السلام نو پیدا فرمایا، تے جیڑے سال فرعون دا آرڈر سی کہ اس سال دے بچیاں نو زندہ ہی دفن کیتا جائے، انہاں دیاں گردناں تے چھریاں چلا دیتیاں جائے، اللہ رب العالمین نے اس سال جناب موسیٰ علیہ السلام نو پیدا فرمایا ہے۔ حالانکہ رب چاہندا تے اس سال موسیٰ علیہ السلام نو پیدا کر سکتے سر، جے سال فرعون دا حکم تے آرڈر سی کہ اے سال بچے ہم نو ذبح نہیں کرنا، میں صدقے جاواں اللہ اپنی قدرت دا نظارہ دکھان لگے ہے، اللہ اپنی طاقت تے قدرت دے نظارے دکھان لگے ہے نا۔ اس سال اللہ رب العالمین نے حضرت موسیٰ علیہ السلام نو پیدا فرمایا انما امرہ اذا اراد شیئا ان یقول له کن فیکون۔ فسبحان الذی بیدہ ملکوت کل شیء وإلیہ ترجعون۔ بھلا اللہ کی کیڑی مشکل گل ہے، اللہ تے جیڑی بات دا ارادہ کردا ہے، میرا رب جیڑے کم دا اللہ ارادہ کردا ہے، اللہ فرماندے نے کن فیکون، اللہ کن کہندا ہے او کام ہی ہو جاندا ہے۔ اللہ اللہ جناب موسیٰ علیہ السلام نو اللہ رب العالمین نے اس سال دے اندر پیدا فرمایا، جدو بچے ذبح کرن دا آرڈر ہے تے واہ میرے ربا میں تیری قدرت تو صدقے جاواں، اے موسیٰ علیہ السلام اپنی ماں دے بطن دے اندر، ماں دے پیٹ اندر تے جلاداں دا آنا، گھر دے اندر عورتاں دا آن دا سلسلہ تحقیق
تصدیق کر رہی نے کہ اس گھر اندر کوئی بچہ تے آنے والا نہیں نا، لیکن عام عورتاں دی طرح ام موسیٰ دا بیٹا ام موسیٰ دے ایام جیڑے نے اللہ نے انہاں دے سامنے ظاہری نہ ہون دیتے، بیبیاں آندیاں نے پر پتہ نہیں چلدا اس عورت دے گھر کوئی بچہ پیدا ہون والا ہے کہ نہیں۔ آخر اللہ نے لے آنا ہے، موسیٰ نو بچانا ہے، وہ مارن تے آیا ہے، اللہ بچان تے آیا ہے۔ وقت گزردا گیا ہے، موسیٰ علیہ السلام پیدا ہو گئے نے، اللہ دے نبی موسیٰ بننے والے اس دنیا تے تشریف لے آئے نے، تے اللہ پاک نے حضرت موسیٰ علیہ السلام دی والدہ دی طرف وحی کر دیتی ہے الہامی طور تے، دل اندر موسیٰ علیہ السلام دی والدہ دے اللہ نے بات اتار دیتی ہے۔ اللہ فرمان دینے وَأَوْحَيْنَا إِلَىٰ أُمِّ مُوسَىٰ وَأَوْحَيْنَا إِلَىٰ أُمِّ مُوسَىٰ أَنْ أَرْضِعِيهِ وَإِذَا خِفْتِ عَلَيْهِ فَأَلْقِيهِ فِي الْيَمِّ وَلَا تَخَافِي وَلَا تَحْزَنِي وَلَا تَخَافِي وَلَا تَحْزَنِي إِنَّا رَادُوهُ إِلَيْكَ وَجَاعِلُوهُ مِنَ الْمُرْسَلِينَ۔ اللہ رب العالمین نے ام موسیٰ نو وحی دے ذریعے الہام دے ذریعے بات کہہ دیتی ہے، فرمایا وَأَوْحَيْنَا إِلَىٰ أُمِّ مُوسَىٰ أَنْ أَرْضِعِيهِ وَإِذَا خِفْتِ عَلَيْهِ فَأَلْقِيهِ فِي الْيَمِّ۔ اے ام موسیٰ اپنے بچے نو دودھ پلاندیاں رہنا ہے۔ دو حکم اللہ رب العالمین نے فرمائے کہ موسیٰ دیئے ماں اپنے بچے نو دودھ پلانا، ایک حکم تے اللہ دے رہے ہے اپنے بچے نو دودھ پلاندی رہے تے ام موسیٰ جدوں تو خطرہ محسوس کرے نا، جدوں کوئی ڈر محسوس کر لویں تے او دو انج کرنا اپنے بچے نو کسے صندوق وچ پا کے تے دریا وچ روڑ دینا۔ اے دو آرڈر، دو حکم اللہ رب العالمین نے ام موسیٰ نو فرمائے نے کہ دودھ پلاندی رہے۔ ان ماں نو کنا ہی فکر ہوئے گا، ڈر بڑا لگیا ہے، اللہ اللہ پتہ نہیں کیڑے ویلے اور کوئی دشمن آ جائے، کیڑے ویلے میرے بچے دی گردن تے کوئی چھری نہ جلا دے۔ اللہ پاک نے دو حکم فرمائے نے، موسیٰ علیہ السلام دی والدہ اپنے سے پیارے جے بچے حضرت موسیٰ علیہ السلام نو دودھ پلان لگ پیاں نے، دودھ پلا رہیاں نے۔ اللہ نو معلوم ہے کتنی دیر دودھ پلایا ہے، دودھ پلا دیاں نے تے ایک صندوق تیار کر دیتا ہے ماں نے۔ صندوق ایسا تیار کیتا ہے کہ جنوں میں پانی دی اندر بھی سٹ دیوا تے او صندوق دی اندر پانی نہ داخل ہو سکے، ایسا صندوق ماں نے تیار کر دیتا ہے، ایسی پیٹی ماں نے تیار کر دیتی ہے تے دودھ پہلام دیاں رہیاں۔ اللہ فرمان دینے فَإِذَا خِفْتِ عَلَيْهِ فَأَلْقِيهِ فِي الْيَمِّ
ولا تخافی ولا تحزنی، دو فرمایا ایک تے دودھ پلا تے جدو تو خطرہ محسوس کرے ادو اپنے بچے نو پھر دریا وچ روڑ دینا تے نال اللہ فرماندے نے اے موسیٰ دیئے مائے جدو بچے نو روڑ دے نہیں تے پھر ڈرنا بھی نہیں تے تو غم بھی نہیں کرنا، فرمایا ولا تخافی ولا تحزنی ولا تخافی ولا تحزنی، اپنے بچے نو دریا وچ روڑ کے تے ڈر بھی پیدا اپنے دل اندر نہ کری، اپنے دل اندر کوئی غم بھی نہ پیدا کری، اِنَّا رَادُوهُ إِلَيْكَ اِنَّا رَادُوهُ إِلَيْكَ وَجَاعِلُوهُ مِنَ الْمُرْسَلِينَ، تے دو چیزاں دی خوشخبری بھی دے دیتی ہے، اے ام موسیٰ اے تیرا بچہ میں واپس تیرے کول بھی پہنچاواں گا، ایک تے خوشخبری مانو رب دے رہا ہے کہ تیرا بچہ میں تیرے کول بھی واپس پہنچاواں گا تے نبی بنا کے پہنچاواں گا، نبی بھی بن جائے گا، صرف واپس ہی نہیں آئے گا، ام موسیٰ مینوں رب کون آکھے گا، صرف تیرا بچہ ہی واپس نہیں کرا گا، بلکہ وقت آئے گا تے اس تیرے بچے نو میں اپنا رسول بھی بنا لواں گا۔ اللہ اللہ ذوالجلال نے اے وعدہ فرما لیا ام موسیٰ دے نال، اے وعدہ کر لیا الہامی طور تے دل دے اندر میرے رب نے گل اتار دیتی ہے تے ماں جی ام موسیٰ نا دودھ پیلام دیاں رہیاں دودھ پیلام دیاں رہیاں، جدو جلاتم دا خطرہ محسوس کر لیا ہے، آئے ماں جی نے اپنے بچے موسیٰ علیہ السلام نو پکڑے آئے، صندوق اندر بند کیتا ہے تے گھر دے دروازے دے سامنے دریا گزر دائے، اما جان نے اپنے بچے نو دریا وچ روڑ دیتا ہے، اپنے بیٹے نو او صندوق اندر بند کر کے تے دریا دے حوالے کر دیتا ہے، دریا دے پانی دے حوالے کر دیتا ہے تے مائے نا او لوگوں مائے ادھر بچہ دریا دے حوالے کر دیتا ہے، بچہ پانی دے حوالے ہو گیا روڑتا جاندہ ہے تے ماں بڑی بے قرار ہو جاندی ہے، ادھر بچہ روڑتا جاندہ ہے تے ماں جیڑی ہے او بڑی فکر مند ہے، اللہ رب العالمین نے وعدہ تے کر لیا بچہ روڑتا پیا ہے تے میرے رب نے ماں دی اس حالت نو اپنے قرآن اندر بیان کر دیتا ہے، وَأَصْبَحَ فُؤَادُ أُمِّ مُوسَىٰ فَارِغًا وَأَصْبَحَ فُؤَادُ أُمِّ مُوسَىٰ فَارِغًا إِنْ كَادَتْ لَتُبْدِي بِهِ لَوْلَا رَبَّتْنَا عَلَىٰ قَلْبِهَا لِتَكُونَ مِنَ الْمُؤْمِنِينَ، ادھر بچہ روڑ گیا ہے تے ماں اپنے پتر دی جدائی تے بے قرار ہو جاندی ہے، ماں اپنے بیٹے دی جدائی تے اتنی بے قرار ہوئی ہے کہ سوائے اپنے موسیٰ دے اور دل وچ خیال ہی کوئی نہیں پہ آندا، بچہ روڑتا جاندے تے ام موسیٰ گھر دے اندر بیٹھیاں اور کوئی دل وچ خیال ہی نہیں آندا، بس موسیٰ علیہ السلام دی والدہ نو خیال آندے تے اپنے موسیٰ دار ہے اے اپنے بچے دیا یادہ مانو
نو تڑفا رہی نے، ماں انی بے قرار ہو جاتی ہے۔ اوے نوجوانا عبرت حاصل کر، جناب موسیٰ علیہ السلام دے واقعہ دے اندر آپ دی ماں دی محبت تو عبرت حاصل کر جانا۔ میں پھر کیوں نہ جوال تینوں کہہ جاوا، تو تے سمجھے کہ شاید ماما نے پیدا بچے کر لے، بچہ ہو گیا تے ماں دے فکر ہی ختم ہو گئے نے، ماما تے بچے ہم دیاں جدائیاں تے بے قرار ہو جاندیاں نے۔ اے ماں کنی بے قرار ہوئے تے انسان دی ماں ہے، پھر نبی بن والے دی ماں ہے۔ اللہ ذوالجلال دی قسم ہے، اللہ پاک نے ماں دے حوصلے ہی ایسے بنائے نے، اولاد واسطے ماں دے دل ہی ایسے بنا چھڑے نے۔ ماں انسان دی ہووے، ماں حیوان دی ہووے، ماں انسان دی ہووے، ماں کسے پرندے دی ہووے، ماں انسان دی ہووے، ماں پاوے کسے درندے دی ہووے، ماں تے ماں ہی ہویا کر دیئے۔ ایک دن میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم انج صحابت دی اندر تشریف فرمانے تے ایک صحابی میرے پیغمبر دے سامنے آ جاندہ ہے تے آکے کہہ لگیا، چولی دے اندر ایک چڑیا دے بچے پائے ہوئے نے، اپنی چولی دے اندر او صحابی نے چڑیا دے بچے پائے نے تے میرے آقا دے کول آ جاندہ ہے، آکے آمدہ ہے اللہ دے رسول میں چلدہ پیاسا، میں گزردہ پیاسا تے ایک چاڑی دے کولو دی میرا گزر ہویا تے میں چڑیا دے بچے ویکھے، اونا بچیاں نو میں چکیا تے میں بچیاں نو اٹھا کے اپنی چولی ویچ پا لیا ہے، انج میں اپنی چولی نو بند کر لیا ہے۔ ادھروں اینا بچیاں دی ماں چڑیا آ جاندی ہے، اور لوگوں چھوٹی جا پرندہ ہے نا، آندہ اللہ دی رسول ادھروں چڑیا اٹھ دی میرے سر تے آ جاندی ہے۔ اس ماں دی نظر پہ گئی ہے کہ انہیں میرے بچے ہمنو اٹھا لیا ہے، او چڑیا دی نظر پہ گئی ہے انہیں میرے بچے ہمنو چکے ہے تے میرے سر تے آ کے کمن کیریاں پا لیندی ہے، میرے سر دے دوالے آ کے او چڑیا چکر لگانے شروع کر دیں دی ہے، آئے نالے اپنیاں بولیاں وچ آمدی ہوئے گی، میرے پترانو میرے بچیانو اٹھانے والے آ، کیوں بے میرا دل دکھانا ہے، اے چڑی چیخ دی پکار دی پئی ہے تے صحابی آمدہ اللہ دے نبی میں ذرا اپنی چولی نو کھولیا تے اے چڑی انج کر کے اپنے بچے اندے اتے ڈھگ پہندی ہے، انہیں اپنی قید دی پرواہ نہ کی تھی، انہیں اے نہ سوچیا کہ چلو بچے تے پہلے ہی قید بن قیدی بن گئے نے تے جے میں چولی وچ جاوا گی تے قیدن تے میں بھی بن جاوا گی، اپنی قید دی پرواہ نہیں کی تھی ہے۔ اللہ دی نبی اس چھڑ کے اپنے بچیاں دے اتے ڈگ پہندی ہے تے میں چولی نو بند کر لیا ہے۔ اللہ دے نبی فرماندے نے او میرے آپ پروانے آ، اے چڑیے تیم دے بچے نے انج کر جتوں بچے اٹھا کے لے آیا اوتھے یہ بچے چھڑ کے آ جا۔ حضرات اے تے کو پرندہ ہے، اے چڑیا اپنے بچیاں دی قید برداشت نہیں کر سکی، اور انسان کدی اپنے گھر اندر آیا مانو کتیا کہنے والے بد نصیبہ، مانو دھکے دینے والوں، اپنے باپ نو برے الفاظ نال پکارنے والوں، یاد کرنے والے اپنے گھر دی چار دیواری اندر کدی اس مرغی تے نظر پا کے دیکھ لیا کر، مرغی اپنے بیچیاں نو اگر کوئی مرغی دا دشمن کتا آ جائے، مرغی دے بچیاں تے اگر کتا
چپٹ مارتا ہے، کتا حملہ کرتا ہے، تے مرغی اپنے بچیاں نو بچان دی خاطر اس کتے دے گل پہ رہی ہے، ادھروں جناب قائل آ جاندی ہے تے مرغی جلدی دے نال اپنے بچیاں نو پر بچھا کے انہاں تھلے چھپا لیندی ہے، اپنی پرواہ نہیں، اپنے بچیاں دی پرواہ پہ گھر دیئے۔ حضرات تے پرندے تے ماں دی کفیت کی ہوئے گی؟ اللہ ذوالجلال فرماتے نے وَأَصْبَحَ فُؤَادُ أُمِّ مُوسَىٰ فَارِغًا، ایڈی بے قرار ماں ہو گئی ہے، دل ہر چیز تو فارغ ہو گیا ہے، دل اندر صرف سمایا ہے تے اپنے پتر دی محبت نہیں سمایا ہے، بے قرار ہو گئی ہے۔ اللہ سنو اپنے ماں پیاں دی خدمت کرن دی توفیق فرما لے۔ او ماں دی بے قراری، اپنی والدہ دی بے قراری ذہن اندر رکھیا کر، ایوے تے کسے کہن والے نہیں کہہ دیتا ماں و والے نیر خوشی دیئے تے وانگ بغیچے نے پل دے، یتیم تائی آس خدا دیئے تے جمیں نے رکھ جنگل دے، ماں والے گودی لیٹل تے ملیا خوشی خزانہ، ماں باج یتیم تائی اے سارا ہی دیس بگانا، بے شک ماں دنیا اندر تے جنت والیاں چھاواں دیوے کون پیار انہاں نو تے مرجن جنہاں دیاں ماواں، ماں ایک باغ بہشت دا بوٹا تے ٹھنڈی جس دی چھاں، در در تکے پین انہاں نو تے مرجن جنہاں دی ماں۔ اللہ رب العالمین جناب موسیٰ علیہ السلام دی والدہ دی بے قراری دا ذکر فرمایا۔ اللہ فرماندے نے ماں اتنی بے قرار ہو گئی ہے، این ممکن سی کہ ماں اپنا آپ ہی راز کھول دیندی، آپ ہی لوکاں نو کہن لگ پیندی میں تے اپنے بچے نو روڑ دیتا ہے، میں تے اپنے بچے نو دریا دے حوالے کر دیتا ہے، پر اللہ فرماندے نے اس ماں دے دل نو میں رب نے مضبوط کر دیتا ہے، بے قرار بڑی ہو گئی ہے، بچے ماں بڑی پشتا اور پریشان تے ماں بڑی ہے، کی بڑے گا اللہ اللہ انج دریاوے جو روڑیا ہے نا تے پتر روڑدا جاندا ہے، دریاوے جو روڑدا جا رہا ہے تے روڑدا جناب موسیٰ علیہ السلام دی والدہ نا اپنی بیٹی نو پتہ ہے کی آندھی ہے وقالت لأختہی کسی فبصرت بہی عن جنب وهم لا يشعرون۔ موسیٰ اپنی بیٹی نو کہہ لگی میری بیٹی ہے اپنے ویر دے پیچھے پیچھے چلی جا، ماں نے دریا وچ پتر دا صندوق روڑ دیتا ہے، انج پانی دیا موجہ دے اندر، واہ میرے ربا تو بچان تے آیا تے کیویں بچانا ہے، اے صندوق روڑ دا جاندہ ہے تے ماں دی اے اپنے گھر اندر بے
قرار نے تے انہاں دی پہل حضرت مریم نا اپنے ویر دا رڑدا صندوق ویندیاں جاندیاں نے اپنے ویر دا صندوق رڑدا ویندیاں جاندیاں نے میں تے کدی کدی سوچنا اودوں بہن دی حالت کی ہوے گی جدوں ماں بے قرار گھر پتر دی وجہ نال بیٹھی ہے تے ویرا واسطے تے بہنا دے دل ہی رب نے بنا چھڈے نے اودوں بہن دی حالت کی ہوے گی اگے اگے صندوق رڑدا جاندا ہے تے جناب موسیٰ علیہ السلام دی بہن اوپری بن کے اپنے ویر دا صندوق ویندیاں جا رہیاں نے تے اللہ کے دعاواں تے کر دیا ہون گیا اللہ میرے ویر نو خیر ہو جاوے عرشہ والیا ربا پھر جمعے دا موقع ہے پتہ نہیں کیڑی کری قبولیت دیا جائے میرے یا ربا جنہ پہنا کل ویر نہیں انہاں نو نیک ویر بھی عطا کر دے اللہ جنہ ماں پیانو بچیاں دی نعمت عطا کی دیا اللہ انہ ماں پیانو بیٹیاں دی نعمت بھی نصیب کر دے چلو بچیاں اپنے ویرہ تے کچھ تے مان کر لیل 4-5 بیٹیاں بھی ہول ایک بھی ویر ہوئے گا تے آکھن گیا ہے سادہ ویرے اللہ ویر رڑدا جاندہ ہے انہ دی پہل پیچھے اپنے ویر نو ویندیا جاندیا نے اپنے روڑ دے ویر نو پہن اپنے ویر دا صندوق تک دیا جا رہی نے پتہ نہیں دل وچوں ویر واسطے کیڑے کیڑے جملے پہ نکل دینے او ایک میری بیٹی ہے ایک میری پہن ہے ویرا ایک تیری پہن ہے کدی کردہ منظر ہی اکھم دے سامنے لے آیا کر ایک پائی ہوئے 4-5 پہنا ہوئے تے کسے ویلے او بچہ اگر ماں باپ دی عادت دے خلاف کوئی کام کر دے کوئی حرکت بچہ ایسا کر دے ماں نو غصہ آ جائے باپ نو غصہ آ جائے اس بچے نو مار لگل تے پتہ ہی پہنا کیا دیا نے امی ساڑے ویر نے کام نہیں کیتا ساڑا ویر تے اجے ہونی کار سی باپ مارا لگے آندیا نے ابا جی ساڑے ویر نے حرکت نہیں کی تھی اینی پیار پھر میرے باہی او بھائی والو پہنا والے ہو میں کیوں نہ گوا جدو تیرے تے پہن انج قربان ہو جاندی ہے تیرے تے پہن انج نچھاور ہو جاندی ہے تے کملیا تو اپنی پردے سر پہنو کیوں تکے دینا ہے جیڑی پہل تیرے تے انجن چھاوروں کے زندگی پہ گزار دیئے تو اس پہنو اپنے کرو کیوں تکے دینا ہے اس پہنو کیوں مندہ بول ہے کیوں گالی گلوچ کرنا ہے اے حضرت موسیٰ علیہ السلام دی پہل پیچھے پیچھے جا رہی ہے صندوق رڑدا تے دشمن دے محل والی تور جاندہ ہے اور جندے تو بچان واسطے جیڑے جلادہ دیاں چھڑیاں تو ماں بچان واسطے صندوق وچ دریا دے روڑ دیتا ہے ماں دے دل وچ بھی خطرہ ہے پتہ نہیں چھڑیاں تو تے بچہ بچ جائے گا تے دریا دیاں موجہ میرے پتر نال کی کر دیا نے تے دشمن والی نا فیرون دے محل دے نال جا کے تے موسیٰ علیہ السلام دا اے صندوق جیڑا ہے وہ ٹکرا جاندہ ہے تے جدو جا کے اتھے کھلوتا ہے تے اللہ فرمان دے نے پل تاکتہو آل فرعون لیکون لہم عدوا وحزنوا ان فرعون وحامان وجنودہما کانوا خاطئین اے رڑدا صندوق ویکھے تے انہوں پکڑ لیا جاندہ ہے
پکڑ کے تے فرعون دے محل وچ لے جاندے. واہ ربا میں تیری قدرت تو صدقے جاوا، میں تیری طاقت تے تیری حکمتہ تو صدقے جاوا. جدو موسیٰ علیہ السلام دا فرعون دے دربار اندر صندوق پہنچ دے، اینو کھولیا جاندے تے انہاں دی بیوی اما جی آسیہ رضی اللہ تعالی عنہا اندے سامنے جدو صندوق دا دروازہ کھولے ہے تے اے صندوق دے اندر ایک پیارا جیا بچہ ماں جی آسیہ نو نظر آگیا ہے. سبحان اللہ سبحان اللہ. انج نظر ماری ہے تے بچہ ہی بڑا پیارا ہے. اللہ نے موسیٰ علیہ السلام نو او ایڈا حسین بنایا ہے. وَعَلْقَيْتُ عَلَيْكَ مُحَبَّةً مِّنِّي، اور انہاں دی محبت اندے دل وچ پا دیتی ہے. ایڈا پیارا بچہ لگیا ہے کہ ماں جی آسیہ دی نظر پئی ہے تے ویندیاں ہی رہ گئی آنے. اور یہ بھی گل نوٹ کر لے، اللہ نے جنہوں اپنا نبی بنانا ہے انہوں سونا بھی بڑا بناندہ ہے، انہوں اللہ حسین و جمیل بناندہ ہے. اللہ حسن دا اللہ حسن نال نواز دیندہ ہے. ادھر اما جی آسیہ نے اس بچے نو ویکھے ہے، ویندیاں رہ گئیاں، دل وچ محبت آ گئی ہے، دل اندر پیار آ گیا ہے. فرعون بھی آیا، اندے حواری بھی آ گئے. جدو بچہ ویکھیا تے پتہ اما جی آسیہ کی آندیا نے وقالت امرأۃ فرعون وقالت امرأۃ فرعون قرۃ عین لی ولک لا تقتلوا عسى ينفعنا أو نتخذه ولدا وهم لا يشعرون. انج بچہ ویکھے آئے، پتہ اے معلوم ہوندہ ہے کہ ویکھیا فرعون نے بھی ہے، اندے حواریہ نے بھی اس بچے نو صندوق اندر ویکھے ہے. انہاں دے دل وچ فوراً خیال آ گیا ہے، معلوم ہوندہ ہے بچہ کوئی بنی اسرائیلی ہے. انہیں چھریاں تو بچان واسطے کہ میرے بچے نو کوئی ذبح نہ کر دے، انہیں دریا وچ روڑ دیتا ہے. فرعون نو خطرہ بن گیا ہے، اے بچہ کدرے اوہ نہ میرا دشمن ہوئے، اندے قتل دا انہیں منصوبہ بنا لیا ہے. اندے حواریہ نے انہوں ذبح کرن دا منصوبہ بنا لیا ہے. تے جناب اما جی آسیہ فرمان دیا نے قالت امرأۃ فرعون قرۃ عین لی ولک. اے میرے سر دے تاج اما جی آسیہ فرعون کہہ لگیا اے بچہ تے میری اکھاں دا بھی ٹھنڈک تے تیری اکھاں دا بھی ٹھنڈک بن جائے. بچہ میری اکھاں دا بھی ٹھنڈک بن جائے، تیری اکھاں دی بھی ٹھنڈک بن جائے. فرعون کہہ لگیا نہیں نہیں، تیری اکھاں دی ٹھنڈک ہوئے گا، میری اکھاں دی ٹھنڈک تے نہیں نا. تے نال پیاری آسیہ اور اللہ نے دل وچ محبت بٹھائی ہے، اور اللہ ذوالجلال دی قسم ہے پھر اے بچہ موسیٰ اما جی دی اکھاں دی ٹھنڈک بن کے وقا دیتا ہے. اینا کیا میری اکھاں دی ٹھنڈک ہے، اے بچہ تیریاں بھی اکھاں دی ٹھنڈک ہے. تے نال فرما دیا نے لا تقتلو، اینو قتل نہ کریا جے. بیوی آندی ہے محل دے اندر، فرعون ظالم نو اما جی آسیہ کہندیا نے لا تقتلو، اس بچے نو قتل نہ کریا جے. عسى ينفعنا أو نتخذه ولدا، اے تے سانو کوئی فائدہ پہنچائے گا. اس بچے نو قتل نہ کریا جے، اے بچہ سانو فائدہ پہنچائے گا تے اسی اینو اپنا پتر ہی بنا لینے. معلوم ہے بھی ہویا کہ فرعون کو اولاد اوے
اپنے آپ نو ظالم رب کہلواندا سی پر اندے کول اولاد کوئی نہیں سی اولاد دی طرف رکھ دائے اولاد دی طلب رکھ دائے لیکن اولاد ہوئی اور دنیا جہان تے ہو لوگو اپنی عقیدے دی صلاح کر جاؤ اور جنہ دربارہ مزارہ تے جا کے آج اولاد مانگنے جنہ کل تیاں تے پوت مانگنے اللہ دی قسم علی حجویری کل جا کے تو کدرے پوت مانگنا بھی ہے کدرے خزانہ مانگنے کدرے رزق دا طلبگار ہے پر علی حجویری آپ اس دنیا تو گہنے تے بے اولاد گہنے اللہ نے اولاد دا میوہ نصیب نہیں کیتا اور جیڑا آپ اولاد تو محروم چلا جائے تو انہوں اولاد دے سکتا نہیں دے سکتا اولاد پھر دیندہ کون ہے فرمایا للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناثا ویجعل من یشاء وقیما زمین و آسمان دا مالک دے بادشاہ کون ہے میرا اللہ ہی ہے اللہ جنوں چاہتا ہے بیٹے دیندہ ہے بیٹیاں دیندہ ہے بیٹے دیندہ ہے اللہ جنوں چاہتا ہے رلوی بارش باندہ ہے بچے بچیاں کٹھے عطا کر دیندہ ہے اللہ جنوں چاہتا ہے نہ بیٹے دیندہ ہے نہ بیٹیاں ہی دیندہ ہے او خالق ہے او مالک ہے او جو چاہے کرے بندہ ان دے حکم دے اندر دخل پا سکتا نہیں جی پا سکتا اللہ اللہ اما جی ام موسیٰ رضی اللہ تعالی عنہ نام ان اپنے بچے نو روڑتے دیتا ہے نا ان جیڑی اما جی آسیہ کہہ لگیاں لا تقتلو انہوں قتل لگا پیار بہ گیا نا دل میں نالے رب بچانا ہے بچانتے حاکے ہے اللہ اپنی قدرت دا نظارہ دکھا لگے ہے اور مایا انہوں قتل نہیں کرنا اچھا چلو ٹھیک ہے اندے قتل دا پروگرام ہٹ گیا ہے انہیں جو کرو بچہ بڑا پیار ہے بچہ بڑا خوبصورت ہے دائیاں بلاؤ انہوں دودھ پلاؤ دائیاں بلاؤ انہوں جلدی نال بچے نو دودھ پلایا جائے محبت اما جی آسیہ دل وچ بیٹھ گئی ہے دائیاں آندیاں پہیاں نے دائیاں آ رہیاں نے ہر دائی دی خواہش تے تمنا ہے اے بچہ کدرے دودھ میرا پی لوے شاہی محل وچوں میں نو خزانے ملال شاہی محل دے اندر میریاں خدمتہ ہونیاں شروع ہو جان گیا ہر دائی دی کوشش ہے اے بچہ دودھ میرا پی لوے بچہ میرا دودھ پی لوے پر دودھ پیندہ کیویں اللہ نے اینا دی ماں نال وعدہ کیتا ہے بچہ روڑ دے دریا وچ روڑنا تیرا کام ہے اے بچہ آئے گا تے واپس تیری گود وچ آئے گا میں کسے اور دائی دا دودھ نہیں پین دیا گا ماں تیرا ہی دودھ اس ماں دائی پیوے گا جیڑی دائی بھی دودھ پیلام دیئے موسیٰ علیہ السلام نام اپنا چہرہ پھیر لیندے نے ماں جی آسیہ پریشان ہو جان دیا نے اب دیا نے جلدی ویکھو نا کوئی دائی لبی جائے اما جی آسیہ اس فکر اندر نے تے ادھر نا کول کھلو کے اے سارا منظر جیڑا موسیٰ علیہ السلام دی بہن بھی تک دی پئی ہے لوگوں کیسا سما ہوئے گا ادھر بہن دیاں کھا اپنے ویر موسیٰ دے چہرے تے لگیا نے نظارے ویکھ رہیا نے رب دی قدرت دا نظارہ ویکھ رہیا نے اگے ذرا ہولی جی کول ہو کے کہن لگیاں میں تو انہوں ایک ایسے خاندان ایسی دائی دی دس نہ پاواں میں نو معلوم ہوندہ ہے اے بچہ ہوندہ دودھ ضرور پی لوے گا تے وہ ہے بھی بڑی اندے واسطے خیر خواہ ہوئے گی وہ نہ سوچیا بی بی
تینوں کیویں پتا وہ نہ پکڑیا کھچیا ترویا معلوم ہوندا ہے تو اس بچے دی کچھ لگ نہیں ہے تے حضرت موسیٰ علیہ السلام دی بہن آندی ہے اوے لوگو میں اس واسطے ایک گل کیتی ہے پالا اے دائی جندہ دودھ پیوے گا او ایم دی تربیت ایم دی خدمت کیوں نہ دل لگا کے کرے گی انہوں تے پتہ ہے مینوں عزت بادشاہ دے کر وچوں مل جانی آنے انہاں دے دل دی تربیت بدل گئی کہ واقعی نے ویسے ہی گل کیتی ہے تے حضرت موسیٰ علیہ السلام دی بہن آندی ہے میں تو انہوں اس دائی نال ملاقات کروانی تے اے نٹ جا پھر لہ گیا اماں جی آسیہ تے گئی بڑیاں پریشان ہے اے بچہ پتہ نہیں کدو دو بھوک ہے تے اینو کنی کو بھوک لگی ہے کوئی دودھ پیان والی دائی آ جائے تے اے بہن دوڑ دی اپنی والدہ دے کول جاندی ہے اماں جی جلدی کرو نا بڑیاں دائیاں نے دودھ پلان دی کوشش کیتی ہے پر میرے ویر نے کسے دا دودھ نہیں پیتا میرے ویر نے دودھ نہیں پیتا آؤ تسی آکے دودھ پلاؤنا تے حضرت موسیٰ علیہ السلام دی والدہ چلی جاندی ہے اللہ ایم جا اپنے بچے نو اٹھائے اے رب اے خالق او لوگو آ میرا تو آڈا داتا جے اے میرا تو آڈا رب جے اے میرا تو آڈا پالن حال جے اے جمع موسیٰ رضی اللہ تعالی عنہ نے فیرون دے محل وے جاگے اپنے بچے نو اٹھائے اپنی چھاتی نہ لائے اے موسیٰ علیہ السلام دودھ پین لگ پینے جیڑا پہلے کسے دائی دا دودھ نہیں سن پین دے ماں آئیے تے دودھ پین لگ پہنے دودھ پین دے جان دے نے رج دودھ پیتا ہے اماں جی آسیہ دا دل بھی خوش ہو گیا ہے اے بچے نے دودھ پی لیا ہے تے ماں جی بھی دل خوش ہو گیا ہے جیڑی بے قراری سی ختم ہو گئی ہے کہ اللہ نے میرے بچے نو محفوظ فرما لے ہے اللہ نے میرے بچے نو بچا لے ہے اماں جی آسیہ کہہ لگیا اے بی بی انج کر اس بچے نے دودھ تیرا پی لیا ہے مانو تے پتہ ہے میرا ہی بچہ ہے مانو تے پتہ ہے اے میرا ہی بچہ ہے پر امی آسیہ نو کی پتہ ہے جن دی گود اندر میں بٹھا لگیا اے کمدہ بچہ ہے اے کمدہ لخت جگر ہے اماں جی آسیہ کہیں دیا نے اس میرے بچے دی خدمت کر میرے بچے نو دودھ پلانا اوے شاہی محل دے وچوں تیریاں خدمتاں ہوندیاں رہن گیا تے اماں جی کہن لگیا اے آسیہ اے ملکہ میں تیرے گھر وچ رہ کے دودھ نہیں پلا سکتی میں تیرے گھر دے اندر رہ کے تیرے بچے نو نہیں پال سکتی کیونکہ میرے بچے اور بھی نے میری اولاد اور بھی ہے میرا خامد بھی ہے میں تے اپنے گھر دا نظام چلانا ہے تے اماں جی آسیہ کہن لگیاں او چلو بی بی امج کر اے بچہ اپنے گھر لے جا میرے بچے نو دودھ پلان دیا جا میرے بچے نو دودھ بھی پلا تے میرے کرو تینو خزانہ پہنچ دا رہے گا میرے کرو تینو مال و دولت پہنچ دا رہے گا اللہ میں تیری قدرت تو صدقے جاوا ام موسیٰ نے اپنے بچے نو اٹھایا حضرت موسیٰ علیہ السلام نو اٹھایا اپنے گھر لے آئیا نے اور رب دی قدرت ویکھ لے او ظالم مارن تے آیا او ظالم اس بچے دی وجہ نال 70,000 یا 80,000 بچے نو ذبح کیتا ہے بچے دیاں گردناں کٹیاں نے پر اللہ نے قیامت تک دے آن والے لوگاں نو دس دیتا ہے اور جنوں میں بچانتے آوا کائنات دا
ظالم تو ظالم انسان بھی آ جائے جنوں میں رب چاہواں انہوں کوئی مار سکتا نہیں مار سکتا۔ آئے کس وقت میرا قائد شہید علامہ یزدانی کو رحمت اللہ علیہ یاد آ گئے، انہوں بھی مشرکہ ظالمانے خنجر مارے کہ یزدانی مر جائے گا، اور جیڑا شرک دی مخالفت کرتا ہے یہ آواز مک جائے گی، پر میرے یزدانی شہید دے ایت سینے دے انہیں کو خنجر لگے، انہیں کو خنجر لگے کہ ہسپتال دا ڈاکٹر دیکھ کے کہہ لگیا میں تے حیران ہاں اللہ نے اس بندے نو بچا کس طرح لیا ہے، اتنے خنجر دے کسے جساوار ہاتھی دے جسم تے لگ دے وہ ہاتھی بھی تڑپ جاندہ جتنے خنجر یزدانی تیرے سینے تے لگے نے، اللہ نے تینو اجے بھی بچا لیا ہے۔ تے میرے شہید نے ہو تو کیا بندے نے خنجر 10 لگن پاویں لاکھ لگن، خنجر 10 لگن پاویں لاکھ لگن، مردہ نہیں جے ربو نہ مریا ہووے، خنجر 10 لگن پاویں لاکھ لگن، مردہ نہیں جے ربو نہ مریا ہووے، دریا بھی اس نو ڈوب دا نہیں، دریا بھی اس نو ڈوب دا نہیں، ہاتھ جس دا خدا نے پھڑیا ہوئے، دریا بھی اس نو ڈوب دا نہیں، ہاتھ جس دا خدا نے پھڑیا ہوئے، آسمان تو ڈگ کے نہیں مردہ، آسمان تو ڈگ کے نہیں مردہ، بوٹا رزق دا جس دا ہریا ہوئے، خنجر 10 لگل پاویں لاکھ لگل، مردہ نہیں جے ربو نہ مریا ہوئے، پینا بھائی تے ماپے انہوں یاد پیندے، بچے ماپے تے انہوں یاد پیندے، جدو موت دے سفر تے چڑیا ہوئے، خنجر 10 لگن پاویں لاکھ لگن، مردہ نہیں جے ربو نہ مریا ہوئے۔ اللہ ذوالجلال نے فرمایا وعدہ جو اللہ نے فرمایا وَأَوْحَيْنَا إِلَىٰ أُمِّ مُوسَىٰ أَنْ أَرْضِعِيهِ وَإِذَا خِفْتِ عَلَيْهِ فَأَلْقِيهِ فِي الْيَمِّ وَلَا تَخَافِي وَلَا تَحْزَنِي وَلَا تَخَافِي وَلَا تَحْزَنِي إِنَّا رَادُوا إِلَيْكَ وَجَاعِلُوا مِنَ الْمُرْسَلِينَ۔ اللہ پاک نے وعدہ کیتا ہے، 2 حکم فرمائے نے، اے ام موسیٰ اپنے پتر نو دودھ پلا، اے ام موسیٰ جدو خطرہ محسوس کرے او دو دریا وچ روڑ دیوی، تے نال اللہ نے فرمایا دریا وچ روڑ کے ڈری نہ، دریا وچ روڑ دیا، اپنے دل اندر ڈر بھی نہ لے آئی، اپنے دل اندر غم بھی پیدا نہ کری، تے میں رب العالمین تیرے نالے وعدہ کرنا جڑے بچے نو تو دریا وچ روڑ دے گی اس بچے نو میں واپس تیری گود وچ بٹھا دے گا۔ اللہ نے 2 وعدے کیتے رب نے پورے کر کے وکھائے، اور جنی دیر بچہ ماں دا دودھ پی کے دوسری دفعہ پین دا انتظار رکھ ہے انی دیر وچ اللہ نے موسیٰ تے ان دی ماں دی دوبارہ ملاقات کرا دیتی ہے۔
اللہ اللہ، اتنی دیر نہیں گزری تے اللہ پاک نے اس ماں تک کو بچہ پہنچایا ہے۔ اللہ میں تیری قدرت تے حکمت تو صدقے جاوا۔ ان موسیٰ بچہ اپنا پار رہی ہے اور خرچ فرعون دے دربار وچوں لہ رہی ہے، بچے اپنے دی پرورش کر رہی ہے، اور اس فرعون ظالم نو پتہ ہی نہیں کہ جن دی وجہ تو میں ہزارہ بچے ذبح کر رہنے، او جن نے میری سلطنت نو تباہ و برباد کرنا ہے، او بچہ تے میرے کاری پالدا پہ آئے۔ یہی تے اللہ دی قدرت دے نظارے نے۔ حضرات پھر میں کیوں نہ وقت دے حکمرانہ نو بھی یہ بات کہہ دے وا، اور تسی اپنے اقتدار واسطے، اپنی کرسی بچان واسطے پاکستان دے اندر ظلم و زیادتی دی انتہا کر دے ہو، کدھرے بم دھماکے، کدھرے کوئی ایسا مشن کہ کرسی بچ جائے، اقتدار بچ جائے، اور تو انہوں نہیں پتا کہ تہاڈا اقتدار کھون والا تہاڈے گھر وچوں ہی اللہ پیدا کر دے وے، جویں فرعون دے گھر وچوں ہی اللہ نے موسیٰ علیہ السلام دی پرورش بھی کرائی ہے۔ بیٹا موسیٰ اپنا پار رہی ہے اور مال فرعون دے گھر وچوں جا رہا ہے۔ پھر وقت آیا اللہ پاک نے ایسے موسیٰ علیہ السلام دے ہتھوں اس ظالم نو ذلیل و خوار کر کے وکھا دیتا ہے۔ اس واسطے میرے بھائیوں، میرے بزرگوں، ان دے اندر انسان واسطے بڑے سبق نے، بڑیاں عبرتاں نے۔ آپ دا بچپن اس انداز دے نال، آپ دی پداشت دا اے منظر، اے انداز اللہ نے قرآن اندر بیان فرمایا ہے۔ تو حضرات ماں باپ والو، ماں باپ اپنی اولاد دی وجہ نال بڑا بے قرار رہندا ہے۔ اللہ نے ایک نظام، اے محبت، اے انداز ایک ایسا بنایا ہے، اگر ماں باپ اپنی اولاد دی جدائی تے بے قرار ہوئے، اولاد دا بھی حق ہے کہ وہ بھی اپنے ماں باپ دی عزت احترام دی اندر پیچ رہے۔ جدو تو اپنے ماں باپ دی عزت احترام دی اندر پیچ رہے گا، انشاءاللہ کل تیری اولاد بھی اللہ تیری خدمت گزار بنا دے گی۔ اللہ کو دعا ہے اللہ سانو عمل دی توفیق عطا فرمائے۔ آئندہ خطبہ انشاءاللہ حضرت موسیٰ علیہ السلام دی جوانی دی حوالے نال، اور انہاں نو پھر کس طریقے دے نال کی سبب بنیا جن دی وجہ نال موسیٰ علیہ السلام نو مصر چھڑ کے جانا پیا، انشاءاللہ اے واقعات آئندہ خطبہ دے اندر میں بیان کراں گا۔ اللہ عمل دی توفیق فرمائے۔